اک رسول اللہ دے بوڑھے صحابی حضرت جندب ابن دمرہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے اندر وی عشق آ گیا۔ تے میں آہندا ہوناں اپنی گفتگو دے دوران، بھائی عشق پچھلی عمراں جیہڑا ہووے بڑا ڈاڈھا ہوندا ہے۔ ہاں بھائی، جیہڑا عشق ہووے نا پچھلی عمراں، بھائی اوہ بڑا ڈاڈھا ہوندا ہے۔ تے اوہ بڑھاپے وچ سن، لیکن عشق ہو گیا۔ سویرے گھروں نکلنا، جتھے سائیاں بیٹھیاں ہونا، اوتھے آ جانا، بہنا، حضور دی زیارت کرنی، کلمات خیر سننے، سن کے گھر ٹر جانا۔ محبت جو آہی، پیار جو آ، حضور دیاں گلاں سننیاں، سننیاں، سننیاں تے ٹر جانا۔ ہجرت دا وقت آیا تے انہاں ہجرت نہ فرمائی، باقی صحابہ ہجرت کر گئے۔ جدوں حضور ٹر گئے نا، تو انہاں سنیا کہ جیہڑا ہجرت نہ کرے، اوہدے تے وعید ہے۔ اک روایت وچ ایہہ آوندا ہے کہ اوہ اٹھے تے حسب معمول نکلے باہر، تے جتھے حضور بہندے سن دار ارقم وچ، اوتھے گئے، حضور نظر نہ آئے۔ مڑ اوتھوں نکلے تے دار خدیجۃ الکبریٰ چ گئے تے سرکار اوتھے وی کوئی نہ۔ اوتھوں نکلے تے صحن کعبہ چ آئے، مطاف وچ، تے حضور اوتھے وی کوئی نہ۔ جتھے جتھے حضور ہوندے آہے، اوتھے کوئی نہ۔ تے پچھدے نیں، سرکار کدھر نیں؟ اس ویلے نے ہجرت دا چرچا ہو چکیا سی۔ انہاں فرمایا بھئی سرکار اوہ تے ہجرت کر کے چلے گئے، حضور تے چلے گئے۔ اوہ بوڑھے صحابی جنہاں ابتدا وچ کلمہ پڑھیا سی، ابتدا وچ مسلمان ہوئے سن، آہے عاشق رسول اللہ دے۔ انہاں توں ہن ٹریندا پورا صحیح نہ، ہتھ کمبدے آہے، وجود تے رعشہ ہا۔ تے اوہ گھر والیاں نوں جا کے کہندے نیں بھئی میں مکے نہیں رہنا، میں وی مدینے جانا ہے جتھے میری سرکار گئے نیں۔ تے مالدار اوہ وی ہے، مورخین لکھدے نیں، سیرت نگار، کہ اوہ وی بڑے مالدار ہن۔ انہاں آکھیا بھئی تسی کیویں جاؤ گے بابا جی، تے تہاڈے کولوں تے نہیں ٹریا جانا۔ عزیزان ذی وقار، درویش کامل میاں محمد بخش صاحب فرماندے نیں، ٹر گئے یار محبتاں والے، نال ہی لے گئے ہاسے۔ دل نہیں لگدا یار محمد تے جائیے کیہڑے پاسے۔ دل نہیں لگدا، سرکار نوں ویہندے نیں، سائیں نظر نہیں آؤندے۔ بھائی، عشق شے ہی انج دی ہے، جدوں ایہہ ہو جائے فیر ایہہ انج ہی کردا ہے۔ ایہہ تہانوں اک مثال دینا تاکہ تسی توڑ اپڑ جاؤ۔ ایہہ منبر تے ذرا بڑی محدود زبان استعمال کرنی ہوندی ہے، رسول اللہ دی سیکھ دی۔ تو آ ساڈے پنجاب دے دریا تے کوئی ہا جنہوں عشق ہویا، اس نوں راتی پتہ لگا بھئی گھڑا وی کچا ہے تے دریا وی چڑھیا ہے تے موسم وی خراب ہے، لیکن اوہ رکیا نہ۔ تے جے کچے چ اینی طاقت ہے، پتہ نہیں سچی ہے کوڑی ہے، گل بنی ہے نا، تے جے کچے چ اینی طاقت ہے، تے جے عشق ہووے آمنہ دے لال دا، تے بھائیا ہووے وی پکا، تے تسی اوہدی قوت دا اندازہ لگا سکدے ہو، بھاؤ قوت اوہدے چ کتنی ہے۔ عزیزان من، گرامی قدر احباب، میاں صاحب فرماؤندے نیں، ٹر گئے دلدار دلاں دے، وطنوں چکی مہاراں، خالی بستی نظری آوے۔ کنڈ کیتی جدوں یاراں۔ عزیزان ذی وقار، یار نظر نہیں آیا۔ گھر والیاں نوں فرماندے نیں، مینوں تیار کرو۔ روایات دو نیں، اک روایت وچ آوندا ہے، فرماندے نیں، مینوں چارپائی تے بٹھاؤ، میں چار بندیاں نوں پیسے دیاں گا۔ جتنا خرچہ آئے گا، اوہ مینوں چارپائی تے اٹھا کے مدینے حضور دے پچھے لے جا، میں خرچہ کراں گا۔ اک روایت ایہہ لکھی گئی ہے۔ دوسری روایت چ آؤندا، انہاں فرمایا، اٹھ تیار کرو، مینوں اٹھ تے بہاؤ۔ بابا جی، تسی کلے ہو، تہاڈے نال کوئی نہیں۔ فرماندے، نال نہ ہووے، تسی اٹھ چھوڑو، مدینے ول منہ کر کے میں جانا یا میرا مدینے والا بھائی جانے۔ اللہ اکبر۔ عزیزانِ ذی وقار، گھر والیاں نے تیار چا کیتا ہے۔ اک درویش گزرن پنجاب دی دھرتی اچ، بابا غلام فرید مٹھن کوٹ والے نے اک اتھے بڑا خوبصورت جملہ لکھیا ہے۔ عزیزانِ من، سائیں فرماندے نے، اچیاں لمیاں لال کھجوراں، پتر جنہاں دے ساوے، جس دم نال پریت اساں نوں، او نظری نہ آوے۔ سنجیاں سنجیاں گلیاں دسن ویڑھا کھاون آوے۔ غلام فریدا اوتھے کی وسنا، جتھے یار نظر نہ آوے۔ انہاں تیار چا کیتا، گھر والیاں تیار کیتا ہے، اٹھ تے بہایا ہے۔ آپ جاندے ہو نا، جدوں اٹھ اٹھدا ہے تے پھر اتے اوہدے قوت نال بیٹھیا جاندا ہے۔ گر گئے۔ فرماندے نے، مینوں دوبارہ بہاؤ۔ تے جویں اٹھ تے پالان بنھیا جاندا ہے، اللہ اکبر، میرے ہتھ آزاد کرو، میرا وجود اٹھ نال متصل، بنھ دیو رسی مار کے۔ گھر والیاں نے بنھیا ہے، اٹھ اٹھایا ہے، مہار گلے تے لپیٹی اے۔ فرماندے نے، لو ہن تسی ٹر جاؤ، میں جانا یا میرا مدینے والا ماہی جانے۔ عزیزانِ ذی وقار، مدینے ول منہ کر کے فرماندے نے، نسیماں جانبِ بطحا گذر کن ز احوالم محمد را خبر کن۔ مشرف گرچہ شد جامی ز لطفش خدایا، این کرم بار دگر کن۔ کہندے نے آکھیں سوہنے نوں وائے نی، جے تیرا گزر ہووے۔ حضرات ذی وقار، اٹھ ٹردا جاندا ہے۔ روایات وچ آوندا ہے، جدوں اٹھ پہنچیا نا مقام تنعیم تے، تو اس جگہ دا ہن وی نام ایہہ ہی ہے، مقام تنعیم، مسجد عائشہ دے نال۔ ویسے ہن تے ٹیکسی تے تھوڑا ٹائم لگدا ہے، تے اس ویلے پھر پیدل سفر تے ایہہ کافی دور سی۔ اوتھے جاندیاں نوں انہاں دی جند جیہڑی وجود باڈی آہی نا، اس دے اندر سکت نہ رہی۔ مطلب جند نکلن دا وقت آ گیا، موت قریب آ گئی، انہاں نوں لگا کہ میں سفر نہیں کر سکنا۔ تو کتاباں وچ لکھیا، انہاں دوویں ہتھ بلند کیتے۔ ہاں جی۔ اور اک ہتھ دوجے ہتھ چ دے کے تے عرض کردے نے، اللہ سوہنیا، گواہ ہو جائیں، میں اپنا ہتھ مرن لگیاں حضور دے ہتھ چ دے رہیا۔ ہائے ہائے، توجہ ہے تہاڈی حضرات؟ عزیزانِ من، فرماندے نے، میں اپنا ہتھ حضور دے ہتھ وچ دے رہیا واں۔ پھر دعا کردے نیں، اللہ سوہنیا، میرے حال دی خبر حضور نوں ہو جائے۔ کدی ایہہ میرا ایہہ جو سفر ہے، ایہدی خبر حضور نوں ہو جائے۔ میں پڑھ تے نہیں سکیا، سائیاں نوں پتہ تے لگ جائے نا، عاشق ٹریا ہا۔ اللہ فرمایا، جبریل، جا میرے محبوب نوں کہہ کہ فلاں عاشق جندب ابن دمرہ آپ کول پہنچن دی کوشش کیتی ہے، لیکن راستے وچ موت آ گئی ہے، پہنچ نہیں سکیا۔ حضور سنیا، صحابہ نوں سنایا۔ صحابہ کہن لگے، کاش توڑ اپڑ جاندا تے ہجرت دا اجر ملدا۔ فقہی مسئلہ تے ایہی سی نا، بئی توڑ اپڑدے تو اجر ملدا۔ توڑ اپڑ جاندا تے عاشق نوں اجر ہجرت دا مل جاندا، اپڑ نہیں سکیا۔ اللہ فرمایا، جبریل مڑ جا۔ جبریل دوبارہ آئے، سوہنیا اللہ آیت بھیجی ہے، جیہدے وچ اس عاشق دی گل بیان کیتی ہے، ومن یخرج من بیتہ مہاجرا الی اللہ و الی الرسول۔ سوہنیا، جیہڑا اپنے گھروں اللہ اور اس دے رسول ول نکلے، ثم یدرکہ الموت، پھر اوہنوں راہ وچ موت آ جائے، ثم یدرکہ الموت، اپڑ نہیں سکیا، راستے وچ موت آ جائے، فقد وقع اجرہ علی اللہ، میں اللہ اوہنوں اجر توڑ اپڑن نہیں دیاں گا۔ اگر کوئی ساتھی تفاسیر پڑھے گا نا، تو اس آیت دی شرح دے اندر حضرت جندب ابن دمرہ دا ایہہ واقعہ وی لکھیا ہویا آپ نوں ملے گا۔